سلام نو یا اللہ ساڈے گناہگاراں دی نجات دا سلام یا اللہ پیوندگی دی اپنے محبوب دی عطا دی توفیق اے مولا زندگی دے سجدہ کبھی نہ یا اللہ دی عبادت کے ساتھ اے اولادے نوں راتے نہیں نہ تا یا اللہ تمام مسلمان دے کے حلال عطا سختی تو بچا ماؤ کی سختی تو بچا عذاب قبر تو بچا یا اللہ مردے وقت کلمہ طیبہ نصیب قیامت والے دن نبی پاک دی شفاعت نصیب کر نبی پاک دے لواء الحمد جھنڈے تلے جگ عطا کر یا اللہ قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرمائے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی یا اللہ ساری امت دی مغفرت وصلی اللہ تعالی علی حبیبہ محمد وعلی آلہ وصحابہ